ستھ وچ کھڑ مچھ نہ مروڑیے۔ پیسے پچھے لگ کے رشتے نہ توڑیے۔ ذاتاں پاتاں ویکھ کے نہ لائیے یاریاں۔ صحیح۔ ڈگدے نوں ویکھ کے نہ لائیے تاڑی۔ کدے وی بندہ بندیاں وچ بیٹھا ہووے یا کتے ستھ تے یا افسوس والی جگہ تے جتھے وی کھڑا ہووے نا بندہ، اوتھے کھلو کے مچھاں نوں وٹ نہیں دئی رکھی دا۔ ایہہ غیر مناسب ہوندی اے گل۔ فیر پیسیاں دے پچھے لگ کے کدے وی رشتے ناتے نہیں توڑی دے۔ تے وقت دا پرچھاواں ہوندا، ٹل جاندا، وقت اکو جیہا نہیں رہندا۔ کدے وی پیسیاں دے پچھے لگ کے رشتے نہیں ونجائی دے۔ تے فیر جدوں وی کسے نال تعلق بناؤ، بھائی چارہ بناؤ، اوہدی ذات پات دیکھ کے نہیں بنائی دی ہوندی۔ بندہ چنگا ہووے تاں اوہدے نال بالکل اچھا تعلق ہونا چاہیدا بندے دا۔ فیر جے کسے بندے دا زوال ہووے، کسے بندے دے اُتے ماڑا وقت ہووے، تاں اوہنوں دیکھ کے تاڑیاں نہیں ماری، کیونکہ وقت دا کوئی پتہ نہیں ہوندا، کل نوں اپنی ذات تے وی آ بچنا چاہیدا۔